رسول کریم علیہ السلام نے مکے دی سرزمین تے نظر ماری، میرے مدنی کریم مکے آ جندے دروازے کھڑکا کھڑکا کے لوگیں کو دین دی دعوت بدے دین، جنہیں لوگیں میرے مدنی کریم دی دعوت قبول کیتی ہے وقت او ظلم دی چکیے جے پیچھن پائے گئے۔ اللہ دے پاک نبی نے ڈٹھے جو حضرت بلال حبشی رضی اللہ عنہ تے ظلم پہ تھیندے، ایڈو حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو گئے، والد بھی شہید ہو گئے، اماں سمیہ رضی اللہ عنہ بھی شہید ہو گیا، حضرت خبیب رضی اللہ عنہ دی کانڈ چھلنی تھی گئی ہے۔ حالات عجیب و غریب ہیں، جتھاں بھی میرے مدنی کریم دعوت پیش کرنن اگو مکے دے کافر میرے نبی دے اگو ڈھینگریاں اڑینن مخالفت کرنن۔ ادھی رات دا ٹائم آمنہ دے در یتیم اللہ دے پیغمبر دی بارگاہ وچ اپنے ہاتھ چا پھیلائے نے، توجہ میری طرف کرے سے میرے نبی سے دین دا جیدہ چیندے ودن جو حالات عجیب و غریب ہیں، کتھائیں بلال ظلم دی چکیے جے پیسدا پئے، کتھائیں حضرت عمار شہید ہونا پئے، کتھائیں حضرت سمیہ دے دو ٹکڑے کیتے ویندے پئے، کتھائیں کیرا مسئلہ ہے، کتھائیں کیرا مسئلہ ہے۔ اللہ دے پاک نبی نے ادھی رات دے ٹائم موقع کو غنیمت سمجھدے ہوئے، میرے پاک نبی نے ادھی رات دے ٹائم اپنی چادر چا بچھائی تے اپنا دامن کا پھیلایا، اپنا دامن پھیلا کے میرا نبی اپنے اکھیں کو تر بیٹھا کریں دے تے اکھیں وچوں ہنجوں بیٹھا بہیں دے، روندا کیڑا بیٹھے جرا ساقی کوثر ہے، روندا کیڑا بیٹھے جرا شافی معاشر ہے، روندا کیڑا بیٹھے جرا ساری کائنات دا سردار ہے، روندا کیڑا بیٹھے جرا شفیع المذنبین ہے، روندا کیڑا بیٹھے جرا رحمت للعالمین ہے، روندا کیڑا بیٹھے جرا تاجدار مدینہ ہے، روندا کیڑا بیٹھے جرا مکے دا سردار ہے، مدینے دا سردار ہے، جرا عالم ارواح دا سردار ہے، عالم دنیا دا سردار ہے، جرا عالم جنت دا سردار ہے، روندا کیڑا بیٹھے جدے نال دا حسین تے احسن تے اجمل اللہ پاک نے دنیا دے اندر پیدا نہیں فرمایا، جرے ویلے میرے سونے نبی دے مکھڑے دے اوتے ہنجوں دے قطرے آئے، نبی دے چہرے تو جرے ویلے ہانج دا قطرہ ڈہیا، اما عائشہ صدیقہ لائقہ رضی اللہ عنہ فرمائیں ایویں پتہ لگدا جویں موتی میرے مصطفیٰ دے چہرے تے درک دے ودے ہوون، اللہ دے نبی دے چہرے دے اوتے جرے ویلے ہنجوں ڈٹھن، اللہ پاک رات دی کالی گھٹا گھپ اندھارا بھی کیوں نہ ہوئے، اللہ وقت بھی چہرے کو چنگی طرح تے دیکھن جان دے، اللہ ڈٹھے میرا نبی اندھارے وچ بائے کے میرے سامنے روندا بیٹھے، اللہ کریم نے فرمایا میرا پیارا جبریل جی رب جلیل وانج میرے پیغمبر دا رونا میں اللہ پاک کو چنگا نہیں پیا لگدا، اج میرے نبی دو درکدا وانج تے بھجدا وانج، اگر میرا نبی روندا بیٹھے تے کائنات دی تخلیق دا کیا فائدہ، میں تا اللہ کریم نے اپنے مدنی کریم کو دنیا دا صحرا تے سوہنا تے سردار بنائے، آدم بھی اپنے ہاتھ نال بنایا لیکن میرے محمد دی شان دا مقابلہ نہیں کر سکیا، حضرت نوح بھی آئے 950 سال میں اللہ کریم دے چرچے بلند کریندا رہ گئے، لیکن وطوی آمنہ دے در یتیم دی پگ تے دستار دا مقابلہ نہیں کر سکیا، بھاویں میرا خلیل ہے، بھاویں پتر ذبح کرن دا ارادہ چا کیتے سی، اپنے آپ کو بھاد چیخے چپاتے سی، وہ جبریل دیر نہ کر، وطوی میرے محمد دی نرالی عظمت دا مقابلہ نہیں کر سکدا، وانج میرے پاک پیغمبر کے پوچھ میرا نبی روندا کون بیٹھے، اگر محمد رو پوے امت کو کون کھلوے سی، اگر محمد رو پوے امت دا سہارا کون بن سی، اگر محمد رو پوے امت دا سہارا محمد، امت دا کمال محمد، امت دا جمال محمد، امت دا امام محمد، امت دا حکمران محمد، امت دا چیف جسٹس محمد، امت دا مشفق محمد، امت دا مہربان محمد، امت دا عادل محمد،
محمد امت دا رہبر محمد امت دا رہنما محمد وانج وانج میرا پیغمبر اپنا چولا پسائی بیٹھے اپنا پیغمبر کرتا پسائی بیٹھے پوچھ تو صحیح منگدا کیا ہے آکھن کیا چاندے میرے مدنی کریم رو کے منگ دے بیٹھن حضرت جبریل نے دروازہ کھڑکائے اللہ دے نبی فرمائے جبریل کیا دیں تا کیڑا پیغام چاہ کے آئی حضرت جبریل آدن اللہ دے نبی اللہ آرشتے بے کے توڑے رومن دے نروار دیتا بیٹھے اللہ پوچھنا چاندے کیوں پہ رون دے ہو کیرا دکھ توڑے ہوتے ترٹے کیرا ظلم توڑے ہوتے وشے جو رو پہ ہو وہ شالا کدہیں نہ رومے میرا محمدہ شالا حیاتیاں مانے میرا محمدہ شالا جگ جیوے میرا محمدہ شالا جوانیاں مانے میرا محمدہ وہ شالا وسطہ تے ہستا رامے محمدہ شالا چہرے ہی میں تیرے کھل کھلان دے رامے محمدہ وہ سونا پاک پیغمبرہ تیرے چہرے تے نروارن تیرے چہرے تے رواٹے تیرے چہرے تے آنسوین وجہ کیا ہے اللہ دے پاک نبی فرمائے جبریل جی رب جلی جی میرا پاک پیغمبرہ اللہ کو آکھ دسے ساتاں جدہ میرے دل دی منے سے دسے ساتاں یار کو یار تے ہو جوندیے اد یارا میں بعد اچ دسے ساں میں بعد اچ دسے ساں جرے ویلے پہلے میری گال منے سے اللہ پاک کو ونیاک اللہ کریم میں کو اگر مننے میری بات میں پیچھے دسے ساں اللہ پاک نے فرمایا جبریل میرے پیغمبر کو حامی جا بھر اے آدھا ونیے میں خدا منے دوے ساں اے علیندہ ونیے میں اپنی قدرت پوری کریں دا ویسا اے موہو کڑدا ونیے میں بول محمد دے منیں دا ویسا میری قدرت قربان بولے محمد دے میری ساری دنیا کائنات جو کچھ بھی یہ قربان کر دے وہاں محمد کریم دے بولاتے ہیں میرا جبریل حامی چابر اللہ دے نبی اللہ پاک فرمے دے باس کرو رومن دی اگلے جملے قابل غور ہی نہیں بڑے بڑے سمجھدار بندے بیٹھے ہو وقت نہیں وگرنا تفصیل عرض کر رہا آج ایک میرا نبی منگن کیا چاہندے آخر اتنا دکھنے تہے آخر اتنا روندہ جو بیٹھے کیری شے لوڑے میرے پیغمبر کو اللہ پاک نے فرمائے مانگ مانگ میرا نبی مانگ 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 منگن تیرا کام میں عطا کر دے میں خدا دا کام میں دس دس کیا منگنا چاہی دائی آہن دساتے کو تیرا میرا پیر منگدہ کیا پے میں دسا پیرو مرشد منگدہ کیا پے میں دساتے کو آمنہ دے در یتیم کیا منگے رونا کیوں ہے آدھے اللہ پاکا اگر میرے دل دی مراد پوری کریں دیں تو ایک جوان مکے چودے جیندہ نا عمرے نبی پتہ لگ دے جیری شے منگنی پوے منگن کے پہلے اللہ کریم دے سامنے رونا بندے روے بندہ تا اپنی چھوٹے بندے سارے جلے توجہ کرے سو آپے سمجھ آوے سی انشاءاللہ میڈو ڈیکھ سو بیٹھے ضرور فیض آوے سی نبی کریم علیہ السلام بیٹھے منگدن بڑو دیکھی ذرا میں ہاتھ کھڑے کر گیا دن جبریل بھی کھڑا ہویا ہے اللہ کریم انتظار چن جو پیغمبر کیا پیا منگ دے اللہ دے پاک نبی فرمیندن اللہ ایدِ الاسلام بے عمر ابن الخطاب اللہ پاک آج در یتیم دی مننے جا یتیم آہا کر دے تیرے اگو نہ بابا ہے نہ امہ ہے مالکا یتیم بناون والا بھی تو آئی تے انگل پکڑ کے میراج کراون والا بھی تو آئی میں کو سیران کراون والا بھی تو آئی اللہ پاکا میرے دل دی تمنا ہے دس دس میرا پیغمبر کیا چاہی رہی اللہ پاکا بلال پتھر دے ہیٹھے بلال تتی ریت دے لیٹا ہویا ہے جیرا جیرا میرا یار بنتا ویندے اوتے ظلم دی چکیت کو ہی دا ویندے اللہ پاکا میرا دل مغموم ہے میں دکھنے
تا میرا دل مونجھا ہے میرا پیغمبر فرمے دے اللہ پاکا میں اداس ہاں میں جتھا چیکوں اپنا بناواں اتھا ابو جہل ظلم بسا دے دے طاقت میری مضبوط نہیں موٹھے میں دیکھائیں نہیں میں کلہ بندہ تھی کہ کہندے پاسے ونیا اللہ فرمے دے دس میرا نبی کیا چاہیدہ نہیں اللہ پاکا ایک جوان ودے ڈاڈا تکڑا جوان ہے اندے کو کوئی علاوہ دی جرت نہیں کریں دا اللہ فرمے دے نہ گھن نہ تیرا مرید نہ بناوا تا خدا نہ آکھیں نہ گھنن دی تیری دیرے غلام بناون میرے ذمے نہ تگن اللہ پاکا خطاب دا پترے قریش خاندان دا جوان ہے نہ عمر سی ڈاڈا سینے والا جوان ہے تکڑا جوان ہے غیرت والا جوان ہے اگر ہوں کوئی اسلام دی دولت نصیب کرے اگر ہوں کوئی ایمان چانے میں اگر ہوں دے دل میں پیغمبر دا پیار چا پاویں میں تکڑا تھی ویسا میری دعوت تکڑی تھی ویسی میری جماعت تکڑی تھی ویسی اللہ فرمے دے میرا نبی ہاتھ جھکے کر ایڈو ٹی تلو تھی انہیں دنیا دا ایڈو ٹی تلو تھی سی حضرت عمر دے ایمان دا ہاتھ جھکا کر فجر تھی انہیں تلو سورج اوبھر سن ایک دنیا دا سورج بیا تیرا یار عمر سورج بن کے آوڑے اگر میں نہ مننا تو میں کو عاشق ہونا سی میں نہ مننا میں کو دیوانہ ہونا سی میں نہ مننا میں کو پروانہ ہونا سی سویرے تک انتظار چا کر سویرے حضرت عمر تیرا مرید تے غلام بنا کے نہ بھیجا تو میں کو رب نہ آکھیں اللہ دے نبی ہاتھ جھکے کیتے میرا نبی سمدہ پہ ایڈو بیت اللہ دے سامنے کھڑ کے ابو جہل اعلان کھڑا کریں دے کہ راجوان ہے جرا نبی محمد پاک کو قتل کراوے میں کو 100 انعام دے سا مارکا سارے سر ماری پین مارکا پھن ماری پین ایڈو میرا مدنی کریم دعا کر کے ستے ایڈو ابو جہل نے اعلان شروع کیتے سارے مجمع دے وچوں خطاب دا بیٹا عمر اٹھی کے آدے اوے ابو جہلا 100 دا انعام میں کونڈے سے میں محمد پاک کو قتل کرنا اللہ فرمے دے ارادے قتل دیان عمر دے پر ارادے سادیان مرید بنا وڑ دے حضرت عمر تلوار چاہتی فجر دا ٹائم ہے میرا نبی دار ارکم وچ بائے کہیں دے دے بیٹھن جو عمر کر لے اندے عمر کر لے اندے عمر پاک دا تذکرہ حضرت عمر دی شان دا تذکرہ حضرت عمر دے ایمان دا تذکرہ حضرت عمر دی عظمت دا تذکرہ چند لفظیں وچ بات ختم کر کے اپنی بات پوری چا کر ذرا غور فرمے سے میرے پاک نبی انتظار چن حضرت عمر نے اپنے منہ تے کپڑا چاہتے تلوار لہرائیے تلوار کو زہر دیتیس ہکے وار نال عبداللہ دا پوتر قتل تھی ونجے حضرت عمر دا ارادہ کو جے آکھو رب دا ارادہ کو جے ارادے رب دے پورے تھی دے راندن ارادے دنیا دے پورے نہیں تھی دے راندے تلوار جا کے اندہ پہ راستے چے بڑے کاوڑے چے غصے چے راستے چے جوان جھل کے آدے وے عمرہ کتھا غصہ کر کے ویندا پئی آخر وجہ کیا ہے آدھے آج غصہ کر کے ویندا پئی عبداللہ دے پتر کو قتل کرینا آمنہ دے چان کو قتل کرینا ابو طالب دے بھتریجے کو قتل کرینا آپ بھی بے دین تھی ودے اتے لوگیں کو بھی بے دین بنے نہ ودے نعوذ باللہ آج اندہ میں خاتمہ کر دے سنا نہ ہو سی باس تے نہ وجہ سی باسری آج ناگی مک ونجنے تے لکڑی مک ونجنی ہے انہیں کہ قصور کیا ہے محمد پاک دا قصور کیا ہے وہاں کے قصور دسن قصور عمر آدھے قصور ہے محمد قرآن سنیں دے محمد اے آج نہیں ہے تو شروع کو روش اندی پئی ہے آج بھی اوہ گستاخ ہوندے جرا قرآن سناوے آج بھی اوہ بدتی ہے جرا قرآن سناوے آج ہوندے ہوتے فتوے لگ دیں جرا قرآن سناوے میری جماعت دے بارے زبان نہ کھولی کر اگر میں تھڑکاں غلط علامہ میری زبان سڑ پوے میرا عقیدہ میری جماعت دا عقیدہ ہے اللہ کریم دے بعد دنیا کائنات دی زمین تے اگر پہلا نمبر ہے تو میرے محمد پاک دا
ہے جمال تے پہلا محمد دا نمبر کمال تے پہلا نمبر محمد دا حسن تے پہلا نمبر محمد دا دیانت تے پہلا نمبر محمد دا شرافت تے پہلا نمبر محمد دا امانت تے پہلا نمبر محمد دا صداقت تے پہلا نمبر محمد دا میرا ایمان ہے جتا محمد آ ونجے تا دنیا دی کوئی سرداری دا نظام نہیں چل سکتا اللہ دے پاک نبی تھکے دن میں بیٹے مار کر تھکے بیٹے ہو میرے نبی کریم علیہ السلام بھال آگی دی بیٹھن تے عمر تلوار چاہ کے اندہ پہ جوان جھلے عمر جواب دیتے تو ہوں قتل کھن بیندہ پیان جو قرآن سنیں دے وہاں کے جو قصور قرآن دے تیری اپنی بی بی فاطمہ بھی قرآن پڑھ دیے پہلے گھر صاف کر پیچھے محمد ناگنی وہاں کے میں کو تا نہیں پتا جو میری بھین بھی قرآن پڑھ دیئے وہاں کے نہیں پتا تے پتا کر جا وہ لوگ کے قرآن بیٹھے پڑھ دیان تا لوگ کے قرآن بیٹھے سکھ دیان جو متا عمر کو پتا لگ منجے اپنی سواری دا رخ تبدیل چاکی تیز جو پہلے بھیڑا بھین دا سر قلم چا کرنا پیچھے محمد دے نیڑے ویسا اللہ پاک فرمیں دے اے ساری کہانی دنیا تے پیتی بھی آئی سادہ ارادہ کچھ ہو رہا سادہ ارادہ آج دے بعد عمر نہ ہوسی حضرت عمر ہوسی آج دے بعد عمر نہ ہوسی عمر رضی اللہ عنہ ہوسی آج دے بعد عمر نہ ہوسی اے محمد دا مرید ہوسی محمد دا غلام ہوسی دروازہ کھڑکا ہے بھین لک گئی ہے حضرت موسیٰ بن عمیر قرآن بیٹھے پڑھیں او کو لکھائیں نے جو مطلب تیرے ہوتے نظر پائے ونجر جوان بڑا دلے رہے تے غصے والا جوان ہے اپنے خامند سعید کو بھی علیحدہ کیتے سی اتے دروازہ کھول کے سامنے سینہ سپر تھی گئی ہے بھین دے دل چ ایمان ہے اتے عمر دے دل چ جا ایمان نہیں حضرت عمر تلوار چا کے ادا کھڑے دروازہ دیر نال کیوں کھولے وے اتے آواز کیڑی شاید اندی پئی آئی وہاں کہ کہیں شاید آواز کہنا آئی اتنا تک کوئی آواز کہنا آئی نا بی بی دس کیڑی شاید آواز آئی مارن لگ گئے کٹن لگ گئے سامنے اندہ بہنوئی آ کے رکاوٹ بنے بہنوئی کو مارے سے زخمی کر چھوڑے سی آدم دسو تو صحیح مسئلہ کیا آواز کیڑی شاید آئی بی بی جواب دے میں لگی ویر عمرہ اگر تو اب خطاب دا پتریں میں بھی اب خطاب دی دھیاں اگر تو زدل جوان ہیں میں بھی زدل عورتاں ہکے خون دی پیداوار ہیں میں ویر عمرہ اسا قرآن بیٹھے پڑھ دیا سے قرآن بیٹھے پڑھ دیا سے وہاں کے بی بی کرہیں میرے اگو آنکھ نہ چاہتی آوی کرہیں میرے اگو سر نہ چاہتا آوی کرہیں میرے سامنے علیں دینا آویں آج میرے سامنے میں سپر پاور تے پہاڑ بن کے کھڑی ہوئی ہیں آخر وجہ کیا ہے ایک انجھا قرآن ہے جیتے کو بہادر بنا لیتے ایک انجھا قرآن ہے جیتے کو دلیر بنا لیتے ایک انجھا قرآن ہے جیتے تیرے اندر جرت پیدا کر لیتی ہے وہاں کے عمرہ اگر سنن دا ارادہ بھی میں سنے دیا کیا خوش نصیبت اسی جو بیبیاں قرآن سناویں بھرا قرآن سنن او بھرا بھی کچھ نصیب ہوندن جنہیں دیاں بیبیاں گھر وچ بہاری دیویں تا قرآن پڑھن بچے کو دودھ پلاویں تا قرآن پڑھن گھر دے وچ چار دیواری وچ بہن تا قرآن پڑھن اللہ دی قسم ہے اے قرآن چاہ کے آدھا بیٹھا جہاں بیبیاں قرآن پڑھ جان جائن اللہ انہیں دے گھر وچ کریں بے برکتی پیدا نہیں کریندا ہوندا اللہ برکتاں بھی بے بہا دے اللہ رحمت بھی بے بہا دے اللہ عزت بھی بے بہا دے اللہ شان و شوکت بھی بے بہا دے حضرت عمر دن بی بی اچھا سنا تا صحیح ہے کنجا کلام بی بی آکھن لگی تو پلیتیں قرآن پاکے او تک نمی سنے دیجئے تک پہلے پاک نہ تھیویں پہلے غسل کر رہا پانی نال غسل کیتا گئے پائے گئے سامنے سنا رب کعبہ دی قسم ہے اے تلوار جا کے کرو نکتا جو محمد دا سر قتل کرے سا آج مسلمانہ کیوں دنیا کائنات قرآن جی عظمت والی کتاب کو چھوڑی وطیں آج ہی کو چھوڑی برباد تھیں آج ہی کو چھوڑی پھرا دا دشمن بڑے ایکو نہ چھوڑ اے عظمت والی کتاب ہے دنیا جی انسان پردہ بیٹھا ہوئے آسمانہ دی مخلوق رون دیئے بیٹھی اے جری عظمت والا کلام ہے
اگر بی بی پڑھن لگ ونجے او عمر جڑا تلوار کو زہر دے کے آیا بی بی قرآن پڑھے حضرت عمر دے اکھاں وچوں آنسو آ گئے دل موم تھی گئے آدھے او بی بی اگر ایو جیاں عظمت والا کلامات میں اج تک نہیں سنیا ایویں کر اے کلام اے جڑا سونا ہے تے او جوان کیو جیاں سونا ہو سی جند دل تے کلام شان بن کے ہے جلدی کر دیر نہ کر میں کو گھن جل میں جویں کلام کو میٹھا پاتے ایویں صاحب کلام محمد جوان کو بھی میٹھا پیدا حضرت عمر بن خطاب سواری تے بیٹھا ہویا ہے اللہ دے نبی انتظار بیٹھے کرن کیڑے ویلے میری دعا قبول تھیندی ہے حضرت عمر تلوار لہراندا ہویا سارے ارکم دی طرف روک کیتے سی حضرت حمزہ دن اللہ دے نبی لگدا ایویں جویں عمر اندا پیا ہوے جے اجازت ہوے تے ہی دی تلوار نال ہی کو ٹکڑے کر دی ویجے لگ دے کوئی ارادہ گندا کر کے اندا پے میرے نبی سی رو پے فرمایا حمزہ تو کو کیا پتا اساں رات کال ملائی خدا نال اساں رات رابطہ کیتا ہاں مشکل کشا دی دربار جتھاں کوئی مشکل نہیں رہندی ہوندی ایکو آوان دے ارادے غلط کر کے نہیں پیاندا بائے تھی میرا کام ہے حضرت عمر بن خطاب آئے اتھو اعلان کر کے آئے جو میں قتل کر کے اندا مار کا انتظار چن جو عمر دے گو کوئی شے نہیں رک دی ہونے صفایا تھی ویندے ہونے خبر آنے دیے عبداللہ دا بیٹا محمد قتل تھی گئے مار کا انتظار چن مٹھائیاں تیار ہیں جھنڈی منڈی تیار ہے تول دمامے تیار ہیں ہونے خبر مل دیئے ایسا جنج چمچاونی ہے ہونے خبر مل دیئے ایسا رولا پانے مڑے ایسا پورے علاقے تماشا پانے مڑے او بھالا کی دی بیٹھن پرچیت بنا کے حضرت عمر آئے انہیں سواری تو لتھے میرے پاک نبی دیاں نظرہ عمر تے پائے گئے میرے نبی روندے بیٹھن حضرت عمر دیاں نظرہ پائیں تا حضرت عمر دے اکھاں وچوں بھی آنسو آ گئے میرے نبی فرمایا عمر کتنا دیر کر دیتی ہے چوکھی دیر کر دیتی ہے حضرت عمر نے تلوار بھکا دیتی ہے میرے سچے محمد کے قدمے چڑھے پے آدھے سونا بڑیاں بغاوتہ تے مخالفتہ کیچے میں پچھلے گناہ معاف چا فرماؤ کلمہ چا پڑھاؤ یار چا بناؤ تے مرید بنا کے جنت سردار چا بناؤ گستاخی نہ سمجھو تو میری دلی تمنا ہے بس اج دے بعد اتھا رکعتاں نہیں پڑھنا عمر کتنا رکعتاں پڑھنے سیاں دل میرا تے اج بیت اللہ دے نال جل کے رکعتاں پڑھی جن عمر بیت اللہ اس پابندی ہے ابو جہل بڑا ظالم ہے اللہ دے نبی جے عمر دے آون دے بعد بھی پابندیاں پابندین تے عمر دے اسلام دے قبول کرن دا کیا فائدہ اللہ دے نبی اٹھو تو صحیح میں اگو تھی نہ دیتا جو کہندی جرت اپنی گھر والی کو بیوہ بناوے حضرت عمر تلوار چاہ کے ویندے پین آوازاں ویندے مرینن اور مکے دے مشرکو او ابو جہل امیہ عتبہ شیبہ ہیوے اگر جرت محمد دا راستہ روکو آج عمر دی تلوار دا مقابلہ کرو بڑے بڑے سردار بڑے بڑے دلیر تلوارہ چاہ کے باہر نکل دن دے دن عمر اگوئے دروازے بند کر کے بیٹھی نن گھر والا پوچھ جن خیر تہیوے آج راستہ کیوں نہ روکے دے انہیں کہ آج کلا نہیں آج عمر سردار نالے کہیں دی جرت عمر دی چتراہر دا مقابلہ کرے اللہ پاک آسمانے تے بے کے خوش تھے فرشتیں دا کٹھ جا کیتے سی اللہ پاک فرمے دے او فرشتے ہو جلدی ونجو میرے نبی کو آنکھو مبارک آؤں نہیں